اے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جوان ہوئے نا تے ماں دا نام تھی راستی بی بی. آپ فرماتے نے راستی از راستی آ راستی. فرماتے سن پلا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے لا دیتا ہے. راستی اد راستی آ راستی او جنہیں منو آراستہ کیتا اس ماں راستی دا پلا ہوئے. جوان ہوئے نا تے ماں کیا لگی وے پتر باہو. تے آپ فرماتے سن میری ماں نے ویکھو میرا نا کیڑا سونا رکھا سلطان باہو. فرماتے نے ایک نکتہ اور پا دیئے تے یاہو بن جاندہ ہے. یاہو. ماں کیا لگی جاوے پتر مرشد تلاش کر. عرض کی تھی امی تسی میرا مرشد ہو. میری ماں ولیہ میرا باپ ولی. ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی. ماں کہہ لگی پتر اللہ نے عورت نو مرتبے تے بڑے دیتے نے پر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کیتیاں. اللہ نے عورت نو نبوت نہیں دیتی. 1,24,000 کم و بیش انبیاء سارے مرد نے, کوئی عورت نبی نہیں بنی, سارے مرد نبی سن. یعنی جتنے نبی آئے سارے مرد. دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی. خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا, عورت خلیفہ نہیں ہو سکتی. اور تیسرا امامت, امام جدوں ہوئے گا مرد ہوئے گا, عورت امامت نہیں کرا سکتی. تے ماں کہنے لگی پتر میں عورت ہاں, میں خلیفہ نہیں ہاں, اس واسطے میں بیعت نہیں کر سکتی. مرشد نہیں ہاں. ماما جا مرشد تلاش کر. انج ماں نے نا اکھے جا مرشد تلاش کر انج. تے انگلی دا اشارہ مشرق والا کیتا. ایسا ماں دا فرما بردار سلطان باہو مشرق والی ٹور پہ. میں مرشد تلاش کرا. پتہ چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے 1-2 منٹ میں چی بندے نو ولی بنا دیندے نے. آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آما. حضرت شاہ حبیب نے جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو. آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن. جیڑا نواں مرید آؤں گا نا انہوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے. او دیاں ولایت دی منزلہ طے کراندے. فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن. فرما لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. اکھے بابا جی میرا دیگ نال کام نہیں بننا. حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے. آپ نو خیال آیا, آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے, کسبی ولایت لینی ہے, تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے. او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر. حضرت سلطان باہو دریا تے گئے تے 1 لوٹا پانی دا بھر کے لے آئے. او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے 1 لوٹے نال ٹینکی بھر دیتی. اور پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا, 1 لوٹے نال انہیں ساری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری نو خیال آیا نا میں آدما کے نہ ویکھاں چیز کی ہے. حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باہو نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے. سلطان باہو بھی غائب ہو گئے. آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا. دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں چ ہل پہ چلا دے نہیں. سلطان باہو جا کے ہل تے ہاتھ رکھ کے کہندے نے شاہ جی اے ساڈے ہوندیا ہل تسی تے نہ چلا. جی میں چلانا. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گئے. آپ ہاتھ پکڑ کے سلطان باہو دا دربار تے لے کے آئے. اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد اندر قاری بن کے تے بچیاں نو قرآن پہ پڑھا دے نہیں. سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا. جے سلطان باہو ویکھ کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرماندے نے پیچھے آ گیا. پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب. سلطان باہو بھی غائب ہو کے پیچھا کیتا. دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دے نہیں. سلطان باہو بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جے
حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا میں تے زندگی دیاں راتاں مسلے تے گزار کے اے مرتبے لین تو کتھوں لے کے آیا ہے سلطان بہو ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلاں تسی پہ وکھاندے ہو اے تے ماں نے دودھ پلا دیاں بھی کھائیاں